اپنے والدین دے نال پیار ہے ایک واری ہاتھ نوں لہرا کے جھنڈے بڑھا تے بولو سبحان اللہ ایک واری آکھو چا یار ماں باپ کا جو دل نہ تو کھاوی نا او رب دی رضائی وے او رب دی رضائی وے او فتو بھی اللہ بینا او لکھا اور فتح کا جملے سماعت فرماؤ میرے نبی فرمایا او میرے صحابہ اللہ کریم دا حکم ہے جڑا بندہ ایمان دے نال اخلاص دے نال آکو صبح صبح اٹھی دے اپنے والدین دی زیارت کرے اللہ کریم او بندے کو ایک مقبول حج دا ثواب عطا فرمے دے ایک مقبول عمرے دا ثواب عطا فرمے دے او کائنات والو ہر بندہ چاہے اسا اللہ کریم دے گھر دا طواف کرتے آؤ اسا اللہ کریم دے گھر دی زیارت کرتے آؤ ہر بندہ دے عمرہ کرتے آؤ حج کرتے آؤ پیسے بھرے لے آئے مگر پتہ کہنی قبول ہوئے یا نہ ہوئے مگر والدین دی زیارت کران دی خاطر آکو میرے نبی نے ضمانت لی دیئے کائنات والو اپنے والدین دی زیارت کی کرو اللہ کریم مقبول حج دا ثواب عطا فرمے دے تے عمرے دا ثواب سبحان اللہ صحابہ پوچھا کمنی والے آقا جہاں بندہ تیوہار دے اندر اپنے والدین کو 100 مرتبہ دیکھے زیارت کر رہے کیا اللہ کریم او کو زیادہ عمرے دے سی میرے نبی فرمایا او میرے صحابہ اللہ دے خزانے میں کوئی کمی کہنی جتنی باری والدین دی زیارت کرو جتنی باری والدین دی زیارت کرو اللہ کریم اتنے مقبول حج دا ثواب عطا فرمے سی تے عمرے دا ثواب عطا فرمے سی اور مسلمانوں والدین دے حق کے نبی سیدی اما آمنہ دے پیٹ دے اندر حضرت عبداللہ دا انتقال ہو گیا ول 6 سال دی عمر ہے آکھ جناب والا ول اما آمنہ دا انتقال ہو گیا ول نبی سیدی 8 سال دی عمر ہے حضرت عبد المطلب دا انتقال ہو گیا ول جوانی دے اندر مولا علی دے والد حضرت جناب والا ابو طالب نے کفالت کی دیئے ول انہاں دا بھی انتقال ہو گیا آکھو نبی صحیح کو جڑے ویلے جناب والا اما تے ابے دی منہ چھویا جڑے ویلے پریشانی آوے ہاں آکھو مولا علی دی والدین جنہ دا نام فاطمہ بنت اسد نبی صحیح آوے نا اپنے دکھڑے سنا منہا اپنے درد سنا منہا اپنے غم سنا منہا آکھو فاطمہ بنت اسد آکھو ہائی تا چچی لیکن ماں جیسا پیار کیتا ہے نبی صحیح کو سینے دینا اللہ منہا تسلے سبحان اللہ میں اختتام والے پیادا اختتام والے پاس پیانا میں کیوں نہ کھاؤ نبی ماں سدے دائی اچھی بولو جا سبحان اللہ او نبی ماں سدے دائی ہے تردی مانو جنہ جنہ کو مولا علی دنال پیارے ہیں گواری حج چکتے لہراتے جھنڈے بڑھاتے بولو جا سبحان اللہ او نبی ماں سدے دے دردی مانو سارے غم سنے دے ہے دردی مانو نبی ماں
سڑے دے نبی ماں سڑے دے او ہے دردی مانو سارے غم سنے دے سبحان اللہ، بہت اچھا۔ ہے دردی مانو میرے نبی فرمایا جتنا بندے کو اللہ کریم مرتبہ عطا فرماوے جتنی شانہ عطا فرماوے ماں پیو تو زیادہ اللہ رتبہ نہیں عطا فرمیدا جڑا بندہ ماں پیو دا خیال کریں دے ماں پیو دے نال حسن سلوک کریں دے اللہ فرمیندے میں بھی راضی ہاں میرا محبوب بھی راضی ہے کل قیامت علی نوہار کو اللہ کریم ایک بندے کو جنت دا درجہ عطا فرمے سی مولا کیوں اللہ فرمایا تے والدین کو راضی کیتا ہے تیرا محبوب بھی راضی ہے میں رب بھی راضی ہے اور راضی ہون دا میں رب تے کو انعام و اکرام دی بارش بھی آتا سبحان اللہ۔ اللہ کریم اسا سارا کو والدین دے نال محبت پیار کرن دی توفیق عطا آمین۔ فرمائے حسن سلوک اور والدین دے نال زیادہ تو زیادہ ادب و احترام کرن دی توفیق عطا فرمائے آمین۔ جنہاں دے والدین زندہ ہیں اللہ سلامت فرماوے جنہاں دے چلے گئے اللہ مغفرت چا فرماوے آمین ثم آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین میرے آمن دے نال دے ساتھی برادر مکرم برادر اکبر جنہاں میں کو گھنتے آئے حضرت علامہ قاری محمد اصغر قادری صاحب لودھرا آپ دی رہائش ہے میرے نال تشریف گھنتے آن میں چاہنا آپ ترائے مصرے نبی سیدی ذات دے ہوتے ناچ پڑھیں دیوال پیر سندہ عالمانہ فاضلانہ محققانہ خطاب لا سواب سن سن ایک واری نعرہ سنو چاہ نعرہ تکبیر میں نہیں مجمع مو زیادہ ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت